السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیرت بھی اسی ٹھیک ہے، امید کرنا تساں بھی ٹھیک ہو تو میں بھی ٹھیک ہاں الحمدللہ۔ تے نکل چکے ہیں ہن، تیاری شاری تھی گئی ہے، فائنلی ڈپٹی دی اس تو بعد سائیکل تیار ہے تے جلدے ہیں۔ فی الحال تو گگا ماحول دکھانے پے ہیں اج دے ولوگ دا، سامنے ڈیک سروس اس تو بعد بٹھے دا ماحول، بٹھا چلدا پیا تے نال مزدور شدور لگے پے سارے۔ سامنے گنے دے فرشے دی مطلب لوڈنگ تھئی پئی ہے، اج نکسی شاید ود لوڈ کرے سن اگاں بھی آ تاں تے وات ہی کو بھیجے سن۔ اے سارا اپنا نیازی چونک دھپ موڑ تے کل والی ویڈیو دے وچ ایندا تعارف رہ گیا ہے، فہیم فلور مل اٹے دی مل ہے جی ایتھے۔ اج سردی اگے دی نسبت بہت زیادہ سردی ہے، دین تے نکلا سویرے نال لیکن بڑی ٹھڑ پوندی پئی، اج کورا بھی ہے تے بڑی سردی ہے۔ تھکوے بندہ ملوائیں دا پیاں تے اے روزانہ صفائی کریں دا کون دی حالے۔ روزانہ تیرا کم ہے؟ الا روزانہ تیرا کم ہے؟ مکھ روزانہ تیرا کم ہے؟ ٹھیک ہے، چنگی گال ہے، صفائی بھی تھی ویندے، ستھرا تھی ویندے، بالکل جی جی بالکل۔ یہ طبیعت صحت گھر بار سارا خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چلو شکر ہے، ٹھیک ہے، جل دے ہیں جی ہاں ڈپٹی دے ویندہ پیام۔ چلو میں کہنی آدھی گلا دو برائی جل ہاں جی ہاں تنخواہ ٹھیک ہے الحمد للہ جی ہاں ہاں ڈپٹی 12 گھنٹے جی اے تو بات لگی آئی جی نہیں یونیلیور والے ویندے پین یونیلیور والا میرا ٹائم بالکل ہکو ٹائم ہے، روزانہ اسا کٹھے روڈ تے ملدے ہیں اتھا تے آج ٹھاڈی بہت زیادہ ہے، موسم بالکل صاف ہے۔ سامنے دیکھو کہ مزدور لگے پین اتنی، حالانکہ ٹھڈ ہے تے مزدور لگے پین بٹھے دی روزی ہے تے بڑی اوکی، سویر سویر نال پانی دے وچ بڑھنا بڑی اوکی ہے تے سامنے وہ ویلنا کل والا جڑا تھاکو ویڈیو دکھائی ائی میں تے اے چلدا پیا اج وات انشاءاللہ کہنا تھاکو این وی دکھائی سو جس ٹائم گوڑ صحیح بندا پیو سی تیار تھیندا پیو سی۔ سامنے کریش آ گئی ہے بجری والی، میرے کو اتنا ٹائم کو نہیں، میری ڈپٹی دا ایو ٹائم ہوندا ہے کہ پھر ٹور کے ویلوگ بناواں تے دکھاواں ماحول دکھاواں۔ اج دا ویلوگ کرن دے تھے ختم، انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو، اللہ حافظ۔